پی ٹی آئی دا جلس ہوئے اتنے ایک شاکر شجابادی بڑا خوبصورت فکرہ لکھا ہے کہ ساڈا ملک ہا شاکر شیشے دا افسوس لوہار دیہات آگئی. اس تو بعد ایک چھوٹی جی نظم تیار کیتی ہے دوستان دی نظر کرساں کہ ان قریب ملک وچ سونا جا نظام ہو سی، ان قریب ملک وچ سونا جا نظام ہو سی، ایم پی ببلی خان وزیر اعظم عمران ہو سی. ان قریب ملک وچ سونا جا نظام ہو سی، ایم پی ببلی خان تے وزیر اعظم عمران ہو سی. انشاءاللہ تحریک انصاف کو لاونے، چوراں تے ڈکیتاں کو اتو بھجاونے. قدم قدم تھو سی اچھا وسائلے، ختم تھی ویسو نیتو سارے مسائلے. اسے دا نام وقت نواں پاکستان ہو سی، ایم پی ببلی خان وزیر اعظم عمران ہو سی. میاں والی دے بیٹے کو اگے پہنچاونے، تحریکی انصاف نال قدم ملاونے. زندگی لنگھون دا راہ مل ویسی وے، ایہو جہی ملک کی تبدیلی لیسی وے. پوری دنیا وچ ساری پہچان ہو سی، ایم پی ببلی خان وزیر اعظم عمران ہو سی. یہ سواری آگے یہ بلی دی باری وے، ختم تھی ویسی تے ساری بے روزگاری وے. یہ سواری آگے یہ بلی دی باری وے، ختم تھی ویسی تے ساری بے روزگاری وے. نوجوانوں کو اچھا روزگار دلواونے، ہر بندے اپنا کاروبار چلاونے. بے روزگاری تو بار ہر ایک نوجوان ہو سی، ایم پی ببلی خان تے وزیر اعظم عمران ہو سی. عبید اللہ تے امانت دی وکٹ گرے سوں وے، انہاں کا رپٹا کو خوب رو لے سوں وے. عبید اللہ تے امانت دی وکٹ گرے سوں وے، انہاں کا رپٹا کو خوب رو لے سوں وے. تحریک انصاف دی ڈاڑی پائی ہو سی، اتے ہو سی اللہ تے تلے پی ٹی آئی ہو سی. راضی ساری قوم تے رب رحمان ہو سی، ایم پی ببلی خان وزیر اعظم عمران ہو سی. اس واری مٹے سوں اساں سارے ارمانہ کو، نواں مستقبل لے سوں سارے نوجوانہ کو. اس واری مٹے سوں اساں سارے ارمانہ کو، نواں مستقبل لے سوں سارے نوجوانہ کو. غدار سیاستدان تھی ونجن تیارے، اڈیالہ جیل کو انہاں دی انتظارے. ختم تھی ویسی غدارن دی سرداری وے، ایم پی ببلی خان وزیر اعظم عمران ہو سی. اس واری مٹے سوں اساں سارے ارمانہ کو، نواں مستقبل لے سوں سارے نوجوانہ کو. غدار سیاستدان تھی ونجن تیارے، اڈیالہ جیل کو انہاں دی انتظارے. ختم تھی ویسی غداراں دی سرداری وے، اگو اسی نواز تے پچھو زرداری وے. شہباز شریف تے حمزہ وی نال ہو سی، بلاول مداری وی انہاں دا بھائیوال ہو سی. انہاں نال شامل ڈیزل فضل و رحمان ہو سی، ایم پی ببلی خان وزیر اعظم عمران ہو سی. خوشیاں چ خوش رکھو سارے پاکستان کو، کدی نہ بھلائے تساں بلے دے نشان کو. ایہو جہاں لیڈر ملدا قسمت دے نالے، رکھو کپتان تے ببلی دا خیالے. خوشی نہ کھانا تے ساری عوام ہو سی، ایم پی ببلی خان تے وزیر اعظم عمران ہو سی. چوراں دا مقابلہ کرو تساں ڈٹ کے، سوچو مستقبل دا نیراونا پیچھے ہٹ کے. اللہ آگے جھکو نہ جھکو انسان آگے، رکھو سینہ تان کے دہشت گرد طالبان آگے. خان دی حکومت وچ کوئی نہ طالبان ہو سی، ایم پی ببلی خان وزیر اعظم عمران ہو سی. خدا تے بھروسہ کرو، کرو نالے خان تے، سب تو سمور لو بلے دی نشان تے. خدا تے بھروسہ کرو، کرو نالے خان تے، سب تو سمور لو بلے دی نشان تے. رافت دی طرح پی ٹی آئی نال پیار کرو، 5 جولائی ڈائیں جان کو تیار کرو. جیت گئی یہ پی ٹی آئی، انشاءاللہ یہ اعلان ہو سی، ایم پی ببلی خان وزیر اعظم عمران ہو سی. ایم پی ببلی خان وزیر اعظم عمران ہو سی.